السلام علیکم، کی حال اے؟ ٹھیک او نا؟ ول او نا؟ Welcome back to my YouTube channel, Sarmad Bhatti Official. ابھی مزہ آئے گا نا بھڑو۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، آ ویکھو، آ میں ایتھے ریلوے سٹیشن۔ آ ویکھو، آ جا رہی اے اور میٹرو، سپیڈو، بلکہ سپیڈو۔ سپیڈو جا رہی اے تے اسیں میٹرو نوں کر رہے آں بائے بائے، میٹرو نوں کر رہے آں بائے بائے۔ تے ہن اسیں بہن لگے آں ایندے تے، اورنج ٹرین تے۔ یار میٹرو دے نا، آ ویکھو، آ سارا نا، اے ہوندا، اے توڑ تک نا ایندا ہی اے، کی ایندا ناں اے، اے یار، اے کی اے، ریلوے سٹیشن تے نا آندی اے نا، اک سپیڈو ہوندی اے۔ ویکھو، اے کھڑی سپیڈو نا، ایہنے ریلوے سٹیشن وڑ جانا۔ اوہ ایتھے آ کے ایہناں دا سپیڈو دا نا ایتھے آ کے سٹیشن اے۔ تے اوہ ایتھے آ کے سارے کھلوندے نیں ریلوے سٹیشن تے۔ تے اسیں ہن ریلوے سٹیشن تے آں تے انشاءاللہ ہن پہنچنے آں۔ اج کالج جانا اے، کالج وی جانا اے، گھروں نکلے آں 7 بجے دے۔ تے کالج وی جانا اے ہن۔ انشاءاللہ جا کے بہنے آں اورنج ٹرین تے، اورنج ٹرین تے بہہ کے فیر جانے آں۔ تے نال اج مولوی وی انشاءاللہ آؤسی۔ اگے تے مولوی چھٹی کر گیا سی دوپہر دے، اج مولوی آؤسی تے مولوی نال تہانوں ملاسی۔ تے نالے اج کوئی ہور شغل میلہ لاسی۔ اج شغل میلہ ایسا لانا اے، اودوں لایا سی مولوی صاحب نے، ایکٹنگ کیتی سی، یا اللہ۔ تے اج وی ذرا کوئی مولوی نوں کہہ کہو کے نا ایکٹنگ کرواواں گے۔ مولوی، تہانوں پتہ مولوی ایکٹنگ بڑی ہیوی کردا تے شغل بڑا ہیوی لاندا۔ تے ایہہ ویکھو، ایہہ آ گیا اورنج ٹرین دا پل۔ ہن ایتھے اورنج ٹرین تے بہنے آں تے ملنے آں فیر تہانوں جا کے ٹھوکر تے۔ تے انشاءاللہ اوتھے جا کے فیر تہانوں دکھاواں گے وی۔ تے نال نال بلکہ تہانوں ایتھے اورنج ٹرین دا وزٹ کرانے آں۔ A few moments later. ٹھوکر تے آ گئے آں تے ہن ٹھوکر تے انتظار کرنا پیا اک بندے دا، حماد بھائی دا۔ چل جھوٹا۔ حماد بھائی تہانوں پتہ ہی اے کیہڑا مینوں روزانہ لے کے جاندا اے۔ تے اوہنوں میں کال کیتی اے، میں کہیا رکشے تے ضرور جانا اے، چلو بھائی نال لگا چلنے آں۔ اوہنوں میں کال کیتی تے کہندا میں آ رہیا واں۔ تے فیر انشاءاللہ چلنے آں۔ ایہہ ویکھو، سویرے سویرے اک ایہہ لئی اے، کلفی لئی اے تے نالے ایہہ لئی اے گھڑی۔ گھڑی چیک کرو تے، ایہہ گھڑی لئی اے۔ 8:45 ہو گئے نیں، 8:45 ہو گئے نیں تے انشاءاللہ فیر پہنچنے آں۔ تے نالے حماد بھائی آندے نیں، تہانوں دکھانے آں۔ نالے مولوی صاحب میرے آ رہے نیں۔ تے اج ساڈا فائنل پیپر اے، اج ساڈا فائنل پیپر ہو جانا، اللہ خیر کرے۔ تے فیر اسیں ویہلے ہو گئے ایتھوں تے، تے فیر سیفٹی دا آ جانا، سیفٹی دی کرانی ہفتہ، سیفٹی the class رہ جانی اک ہفتہ، تے انشاءاللہ اوہ وی لواں گے۔ تے تقریباً ایہہ مہینہ ہی ہن ساڈا ایتھے، تے اس توں بعد انشاءاللہ اسیں ایتھے لبھاں گے جاب تے کراں گے، نہیں تے فیر باہر the interview دیاں گے تے نکل چلاں گے۔ ایہہ نظارہ تسیں چیک کرو ذرا ٹھوکر دا۔ تو سمجھا؟ ہاں۔ نہیں، تو سمجھا نہیں۔ ٹھوکر دا نظارہ چیک کرو تسیں۔ آہ ہن بحریہ ٹاؤن ول جا رہیا اے۔ ایہہ کڈا پیارا ماحول بنایا ٹھوکر تے۔ تے انشاءاللہ ہن آؤندا حماد بھائی تے فیر تہانوں ملانے آں، فیر نکلنے۔ A few moments later. یو، اسیں آ گئے ایتھے واپس اپنے کمرے دے وچ۔ تے ایہہ ساڈے کمرے دا ذرا حال چیک کرو، کنے بندے جے آ، ویکھو ذرا۔ ایہہ بندے، ایہہ دو بندے ساڈے ہور شکار اے۔ مزہ آیا۔ ویکھو، پورے پورے برتن لے کے آئے نیں۔ اوہ ویکھو، اوہ وی سارا کجھ۔ تے ایہہ ویکھو، ساڈا ایہہ نا بسترا چک کے سٹ چھڈیا پراں۔ تے انشاءاللہ ہن کرنے آں۔ اوہ ویکھو، نال توے وی آیا جی۔ ایہہ ویکھو، ایہہ توے وی نال آیا جے، توے نال آٹا وی آیا جے۔ شاباش! ایہہ جے رہن والے، ایہہ جے رہن والے ایتھے اپنی روٹی پکا کھان والے نیں۔ ایہہ صحیح باہر دی شفٹ لا رہیا جے۔ کیا بولا؟ کیا بولا؟ باہر جانا تے ایتھے اک وار پوری نا اپنی کر کے جانی اے، تاکہ باہر جا کے پریشانی نہ ہووے روٹی روٹی دی۔ تے بڑی اچھی گل اے۔ تے نالے یار کنا کو بندہ ایتھے کردا، اونا کو بندہ اونج وی کھا کھو لیندا، تہانوں پتہ۔ تاں بندہ کما پکا باہروں کھا لیندا، اینا ٹائم ای نئیں ایتھے ہوندا۔ ہن ایہہ ملٹی ویٹر دے نیں، ملٹی ویٹر تقریباً آؤندے نیں 4-5 وجے۔ 5 وجے تہانوں پتہ اذاناں ہون لگ پیندیاں نیں۔ اس توں بعد 2 گھنٹے پڑھنا ہوندا اے، گھنٹہ پڑھ پڑھ کے فیر 10 وجے بندہ سوں جاندا اے تے صبح صبح فیر جانا ہوندا اے 7 وجے۔ تے تاں واسطے چلو کوئی نئیں، انشاءاللہ ٹائم مینج کرنا چاہیدا اپنا تے نال سارا کجھ کرنا چاہیدا، کیونکہ باہر جانا، فیر باہر ایویں تے نئیں بندہ جا سکدا۔ فیر بندہ باہر، ایتھے بندہ پہلے ہلیا ہووے تے فیر بندہ اوتھے کجھ کر سکدا اے، ایہہ یاد رکھو۔ تے کوئی نئیں، انشاءاللہ۔ نال تیمور بھائی ہوری نیں، نال ایہہ دو بھائی ہور نویں آئے نیں، دو بھائی نال ہور نویں آئے نیں تے انشاءاللہ اوہ وی آ جاندے نیں تے فیر تہانوں ذرا دکھانے آں تے نالے انجوائمنٹ کرنے آں۔ اج مولوی صاحب ہوری آیا سی، نال مہاد بھائی ہوری وی سی۔ اج ساڈا پیپر تے ہو جانا سی اوہدا پائپ فٹر دا، سیفٹی دا فیر رہ جانا سی، سیفٹی چل جھوٹا۔ دا ساڈا 30 نوں پیپر سی تے اوہ فیر رہ جانا سی۔ تے اج 1 توں تے جان چھٹ جانی سی، فیر آپاں جانا کرنا سی 11 وجے توں لے کے 2 گھنٹیاں دے وچ وچ اسیں واپس آ جانا کرنا سی۔ 11 توں لے کے 1 وجے تک ساڈی کلاس ہونی سی، فیر اس توں بعد چل ماحول۔ تے لیکن کوئی نئیں، اونج کہہ رہے نیں، سر داؤد صاحب ہوری کہہ رہے نیں اک دو دناں دے وچ وچ، تہاڈا پتہ کوئی نئیں اے، ویکھ لو، شاید ہو جائے، اج کل ہو جائے یا پرسوں ہو جائے، ٹیسٹ تہاڈا ہو جانا اے۔ ایس ہفتے دے وچ وچ اسیں پائپ فٹر دا ساڈا انشاءاللہ ہو جائے گا۔ تے اس توں اگلے ہفتے فیر ساڈا سیفٹی دا اے۔ تے فیر ایہہ جیل توں جان چھٹ جائے گی۔ تے فیر انشاءاللہ گھر سکون نال گزاراں گے۔ تے فیر گھر ابے دیاں گالاں جانن تے اسیں جانیاں۔ ہیں؟ تے کوشش تے کر رہے آں انشاءاللہ کوئی ایتھے لبھی اے لبھی اے ڈیوٹی، نوکری نوکری لبھی اے، کیہڑا کر رہے آں کورس۔ احمد بھائی جیہڑے ساڈے نال سی، اوہ کیہڑے اوہ تے لگ گئے نیں۔ تے انشاءاللہ اسیں وی ہن کرنے آں کجھ۔ تے فیر ملنے آں ہنے تہانوں تھوڑی دیر بعد۔ تے ساڈے نال رہیا جے ہن۔ A few moments later. لو جی، ساڈی ٹاس ہو گئی اے تے ہن اسیں تھلے لگ گئے آں۔ اے نبی کیپٹن۔ تے اسیں واری دین لگے آں ایہناں نوں۔ ایہہ چک ٹنڈے دی واری دین لگے آں، ویکھو۔ تے اک اوہ ولاگر صاحب، اوہ ولاگر نیں، اوہ ولاگر صاحب بنا رہے نیں۔ نواں نواں ولاگر بنیا، اک نواں بندہ ہور بھرتی کیتا ولاگر دا۔ تے اسیں پچھے لا دتا، چل وے۔ تے پہلی واری آن لگی اے۔ تے ایہہ ویکھو اسیں آں۔ تے کنے ساڈی واری آوے گی، ٹارگٹ ہن ویہنے آں کنے the target سانوں ملدا اے۔ دیکھ کے تے فیر تہانوں دسنے آں۔ تے نالے کتھے کھلوواں اوئے؟ چل یار، اوتھے چل منیا۔ یار، او جائے گی یار، جائے گی۔ اوئے، کدھر کھڑا ہوں؟ وچکار آئی۔ میں تاں پچھے آ گیا۔ تے ایہہ ویکھو، اللہ خیر کرے، پہلی واری لین لگے آں۔ پہلی واری اوہ لین لگے نیں تے اسیں فیلڈنگ کرن لگے آں۔ تے کر کے تے نال اوہ مولوی صاحب ہوری وی آ رہیا جی۔ مولوی صاحب ہوری آؤندے نیں 12 وجے۔ تے ہن انشاءاللہ واری دینے آں تے فیر تہانوں دساں کیہڑا جتدا تے کیہڑا ہردا۔ لو جی، ایہہ سانوں ہن 72 the target مل گیا تے اوہ واری لیندے پئے سی۔ آہ ویکھو، ہن ساڈی واری آ گئی تے ایہہ بھائی ہوری واری لین لگے نیں ہن۔ ایہہ ویکھو، اوہ گئی جے، چوکا، چوکا تے نئیں، پھڑ لیا اوہنے، پھڑ لیا اوہنے، پھڑ لیا۔ ایہہ میرے ول آ رہی جی، ایہہ ویکھو، ایہہ آ گئی۔ تے ہن سانوں 72 the target ملیا تے انشاءاللہ کرنے آں۔ تے نال مولوی صاحب ہوری تے مہاد بھائی ہوری اودھر نیں۔ تے اوہ کیچ، کیچ ہو جانے۔ اوہ کیچ پھڑ لیا مہاد مرشد ہوراں نے۔ تے اک تے آؤٹ ہو گیا، چھ چھ جنے۔ واری لاؤ۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، ہن اسیں دو میچ لئے نیں تے اس توں بعد آپاں دوویں ہار گئے آں میچ۔ تے ہن اسیں جا رہے آں۔ ایہہ ویکھو، ایہہ کالج اے تے اوہ مولوی صاحب ہوری آ رہے نیں۔ تے ہن اسیں چلے آں گھر۔ مطلب ہوسٹل تے جا رہے آں۔ چھٹی سانوں ہو گئی اے۔ تے نال اوہ حماد بھائی ہوریں وی نیں۔ آہ ویکھو اج حماد بھائی ہوریں نیں، حماد ہوریں وی، بھائی ہوراں وی بنایا چینل۔ تے حماد بھائی ہوراں دے وی چینل نوں سبسکرائب کریا جے، لائک کریا جے، شیئر کریا جے۔ تے حماد بھائی ہوراں دے فل چینل نوں سپورٹ کرنی۔ حماد بھائی، کی ناں اے چینل دا؟ سچا بھائی۔ سچا بھائی، سچا بھائی اے۔ تے نال آ مولوی صاحب ہوریں نیں۔ ہاں جی مولوی صاحب۔ نال اے جدوں کم کرانا اے تے بڑے مٹھے ہو جاندے نیں۔ اچھا۔ تے اس توں بعد سانوں گالاں تے لازمی کڈھدے نیں۔ اچھا۔ ٹھیک اے، کدی فلانا، کدی ڈھینگنا، میں تہانوں ایہدیاں گالاں سنا دیاں۔ اچھا۔ تسی کہو کہ ایہہ کی شے کی اے؟ ہیں؟ اچھا، بس۔ اوئے یار، میں ولاگ بنا رہیا، توں۔ تے اسی ہن چلے آں اودھر گھر ول۔ تے مولوی صاحب، اج کجھ نئیں کہنا؟ ہیں؟ اج کجھ نئیں کہنا؟ اج کی کہنا یار، پیپر the دس کے سانوں ٹینشن پا تی۔ کئی پیپر the tension پا 6 مہینے بعد وی یار، اینی مشکل ہونی اے ساڈے واسطے۔ اسی کاہدی؟ ایہہ جیہڑے کویسچن سانوں دسے گئے نیں تے ایہہ چل یار، چل اگاں چل۔ تھوڑا پیچھے ہو جانا اے۔ MCQs۔ چل یار۔ یا پھر میں بیک کر دوں۔ لو جی، میں آ گیا ایتھے گھر، مطلب ہوسٹل تے میں آ گیا۔ بلال بھائی ہوریں ٹر گئے نیں۔ تے ولاگ میں تاں بند کر چھڈیا سی، اوہ بلال بھائی ہوریں نا، بلال بھائی نوں سکیورٹی گارڈ پھڑ لیا۔ کہندا بیگ چیک کرا ذرا، اونج شغل لان واسطے۔ تہانوں پتہ ویڈیو شیڈیو نئیں بنان دیندے آ، تے تاں واسطے میں ویڈیو بند کر چھڈی سی۔ تے ہن ہوسٹل آ گئے آں، ویکھو ایہہ ہوسٹل اے اپنا۔ تے ایہہ بیک تے آ گئے آں۔ تے ساڈے چینل نوں، اج دا ساڈا کیہڑا ولاگ ایتھے ختم ہوندا اے۔ ساڈے چینل نوں سبسکرائب کر دیا جے، لائک کر دیا جے تے شیئر کر دیا جے۔ امید کرنا تہانوں میرا ولاگ پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تے ضرور ساڈے نال تعاون کریا کرو، ساڈا چینل سبسکرائب کر دیا کرو۔ اوہ ویکھ، اک بھائی دیندو کھلوتا آ جے۔